روزی اج مشکوک کھوائی جاندا اے، کل نوں ایہدے بچیاں باغی ہونا اے۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ تے نویں گل بات لے کے میں تہاڈی خدمت چ حاضر ہاں۔ وی لاگ نوں اینڈ تک ویکھیا کرو تاکہ تہانوں پوری گل بات سمجھ چ آوے۔ پیارے دوستو، تسی بچے ویکھدے پئے ہو، اج کل دے جیہڑے بچے نیں، نوجوان جیہڑی نسل ہے، اوہ تہانوں زیادہ تر جیہڑے نیں، باغی نظر آندے نیں، ماں باپ دے باغی نیں جناب، ماں باپ دے نافرمان ہو چکے نیں۔ اوہدی اصل وجہ تاں ایہہ ہے کہ اک سرکاری ملازم توں لے کے اک مزدور تیکر جیہڑے جیہڑے لوگ وی اپنے بچیاں نوں مشکوک روزی کھوا رہے نیں، اوہ جناب اوہناں نے باغی ہونا ہے۔ جدوں گھر وچ مشکوک روزی آنی ہے، سب توں پہلے برکت چلی جانی ہے گھر وچوں، اور میاں بیوی دی جیہڑی لڑائی ہے نا، اوہ شروع ہو جانی ہے۔ اور اس توں بعد اوہ بچیاں نے ویکھنی ہے میاں بیوی دی لڑائی، تے فیر جیہڑے بچے نیں پہلے آپس وچ لڑن گے تے بعد وچ اوہ ماں باپ دے نافرمان ہو جان گے۔ اس واسطے جناب تہانوں چاہیدا ہے کہ روزی جیہڑی ہے نا، تھوڑی بے شک ہووے، لیکن رزق حلال تاں ہووے۔ تھوڑی روزی کما لوو، رزق حلال کما لوو۔ اک رشوت لون والا سرکاری ملازم، اوہنوں جناب جنازیاں دے وچ لازمی شامل ہونا چاہیدا ہے، تاکہ اوہ ویکھے کہ جیہڑا مرن والا ہے، اوہ کتنے خزانے نال لئی جاندا وے۔ خزانہ کوئی وی نال لے کے نہیں جاندا جناب۔ مرن والا جیہڑا بندہ ہے، اوہ خالی ہتھ ہی جاندا ہے تے خالی ہتھ ہی آیا ہے۔ اس واسطے روزی مشکوک بچیاں نوں نہ کھواؤ، نہیں تے کل نوں ایہناں نے باغی ہو جانا جے۔ اور بچے جیہڑے نیں، تعلیم توں محروم ہوندے جا رہے نیں۔ ایہہ سوشل میڈیا نے اک ساڈے تے ہور بمب گرا دتا، ایہدے تے ہر بندہ دوسرا آ کے آہندا پیا، "او شریکا"، اوہ بھرا نوں شریک سمجھ کے بہہ گئے نیں۔ ہیں؟ ایہہ جناب روزی دا سارا چکر ہے تے روزی دا سارا معاملہ ہے۔ دیکھو تے سہی بھئی روزی کتھوں آ رہی ہے۔ حرام دا بچہ ہونا کوئی ضروری نہیں کہ اوہدا باپ کوئی ہور ہووے گا تاں حرام دا سدیوے گا۔ جیہڑے روزی حرام کھا رہے نیں، اوہ وی جناب، اوہناں نے وی کم حرام والیاں والے کرنے نیں۔ ہاں، میاں بیوی دی لڑائی ختم کوئی نہیں جی ہونی اس گھر وچوں، جتھے روزی جناب مشکوک کھوائی جا رہی ہے۔ بچیاں دے سامنے بیٹھ کے جھوٹ بولنا، بچیاں نوں تاں پتہ ہوندا ہے کہ ابا گھر ہی ہے۔ کوئی فون آ گیا تے جی کی، ہاں بھائی کتھے ہیں؟ جی میں گھر کوئی نہیں ہاں۔ بچے بیٹھے سندے ہوندے نیں کہ ابا تاں گھر ہی ہے تے جھوٹ کیوں بولی جاندا ہے؟ ایتھوں بچیاں نوں ول آ جاندا جھوٹ بولن واسطے۔ جناب، بچے جیہڑے ہوندے نیں، اوہ تہانوں ویکھ کے سکھدے نیں، آکھ کے نہیں سکھدے۔ اوہ ویکھ رہے ہوندے نیں ماں باپ دی طرف بھئی ساڈا ماں باپ ایہہ کم کر رہیا، وڈے ہو کے اوہ وی اوہ کم کرن لگ پوندے نیں۔ تے باہر جا کے بڑا پارس بننا اور گھر وچ اپنے بیوی تے بچیاں نوں تحفظ نہ دے سکنا، ایہہ جناب تہاڈے بچیاں دا وگاڑ بندا پیا۔ جے لنگڑا ہووے تاں اوہنوں بندہ کہہ دیوے کہ اٹھ کے میدان بھج لے، کی خیال ہے میدان بھجن لگ پئے گا؟ اسے طریقے انھے نوں شیشہ وکھاون دی کوئی نہیں ضرورت ہوندی۔ تے جناب، بچیاں نوں اگر تساں پڑھانا ہی نہیں، اوہناں نوں تسی ماحول ہی اس طریقے دا نہیں دے رہے، خود نہ ہی تے گھروں، کیونکہ جیہڑی تعلیم ہوندی ہے نا، اوہ تربیت دی کمی نوں نہیں پورا کر سکدی پئی ہوندی، ہیں۔ تسی جناب جدوں بچیاں نوں گھروں ہی تربیت نہیں صحیح کر رہے، اوہناں نے پڑھنا کھیت مٹی۔ اتوں ساڈے جیہڑے سکول نیں، اوہ اتنے اتنے دور نیں، اور جے اگر دور نیڑے وی ہوون تے جناب بچے جیہڑے نیں، مگر ماں باپ نے پتہ نہیں کرنا بھئی ساڈے بچے پڑھن جاندے وی نیں کہ نہیں جاندے۔ اک بچہ سکولے پہنچیا تے لیٹ ہو گیا۔ ماسٹر صاحب نے پچھیا، "کیوں لیٹ آیا سکولے؟" آہندا، "یار، گھر ماں باپ دی لڑائی چل رہی ہے تے اس واسطے لیٹ ہو گیا۔" ماسٹر آکھیا، "تیرا ماں باپ دی لڑائی دے نال کی تعلق واسطہ ہے؟" اوہ بڑا سنوار بنا کے آہندا، "یار، کی تعلق واسطہ ہے؟ دوویں لڑدے پئے سی، میری جتی دا ہک پیر اماں دے ہتھی سی تے ہک ابے دے ہتھی، اس واسطے لیٹ ہو گیا۔"